مسند احمد بن حنبل جلد نمبر 10 صفحہ نمبر 229 فقیر دے کول موجود ہے. جو کچھ سودا ہے میرے کول موجود ہے جو سنا رہا ہوں. کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم یصوم یوم السبت و یوم الاحد اکثر مما یصوم من الايام ویقول انہما عید المشرکین فانا احب ان نخالفهم. حضور سرکار سید ابرار علیہ الصلوۃ والاخیار ہفتے تے اتوار دے دن دا روزہ باقی دنوں نالوں زیادہ رکھتے سن. سرکار فرماندے سن یہ مشرکوں کی عید کے دن ہے, میں ان کی مخالفت پسند کرتا ہوں. توجہ نہیں فرمائی. یہ مشرکان دی عید دے دن نے, میں انہاں دی مخالفت نال محبت کرنا وا. تے جیڑا ہووی نا محب کسے دا او محبوب دی محبوب شے نو محبوب کردا ہے, محبوب دی محبوب شے نال بھی پیار کردا ہے. نبی کفار دی مخالفت نو پسند کرن تے محبت کرن, حضور دا محب نہ کرے پھر حضور دا محب نہیں. اے پر فطور یہود دا محب ہے, نبی دا محب ہوندا. جیڑی شے سرکار نو پسند سی اینو بھی پسند لگدی. ذرا جیندیاں بول سبحان اللہ. اوے تینوں کسے نال پیار ہوئے اور سونی جتی پسند آ جاوے کسے دی, اگلے دن بازار چونج دی جتی لین گیا کھڑا ہونا ہے, آخے یار یار نو پسند ہے, میں آخیا چلو میں بھی اوویں دی پا لواں. جنوں نبی نال پیار ہے وہ نبی دی مخالفت پسند کرے تو نبی دی محبوب شے نو پسند نہ کرے, پھر پیار کی ہویا؟ توجہ نہیں فرمائی. ذرا جیندے آکھ سبحان اللہ. ہن اس حدیث دے اندر ہفتے تے اتوار 2 دن دا روزہ نبی زیادہ رکھتے سن باقی دنوں نالوں. فرماندے سن مشرکاں دی عید دے دن نے. کی مطلب؟ ایک تے حضور نے یہود و نصارا نو مشرک فرمایا ہے اس حدیث وچ, کیونکہ ہفتے دا دن یہودیاں دا ہے, اتوار دا دن عیسائیاں دا ہے. تیرا دن کیڑا ہے؟ ہاں تیرا دن کیڑا ہے؟ تیرا دن ہی کوئی نہیں. تو جی میں بیان ہونا بھئی بندے بڈھی تے خسرے مشورہ کیتا بھی چل کے نہ کوئی جاوے تے بل جمع کراوے. ہن بل جمع کراون گیا پہلو بندہ, ہاں بل بندے آخیا میں تے نہیں جاندا, بڈھی آخیا میں بھی نہیں جاندی, خسرے آخیا چل من چ دیو. وہ بل جمع کراون گیا نا تو بینک دے کولوں دی ہو کے واپس آ گیا. انہاں پوچھا جمع کرایا؟ اس آخیا گیا وا اگوں 2 لائناں سن, ایک بندیاں دی ایک بڑھیاں دی, خسریاں دی لائن ہی کوئی نہیں سی, میں اتوں پچھا آ گیا. قبلہ کوئی تیری بھی لائن ہے؟ تو یا یہودیاں دی لائن چ لگا ہے, یا عیسائیاں دی, یا سکھاں دی, یا ہندوؤں دی, کوئی تیری لائن بھی ہے؟ بے زمیراں دی کوئی لائن نہیں ہوتی, خسریاں دی کوئی لائن نہیں ہوتی. اساں بنیا سکولی خسرے, ساری لائن ہی کوئی نہیں رہی. وہ جھلیا میرے پاک نبی ساری لائنوں تو ہٹا کے سانو اپنی لائن عطا فرمائی. ذرا جیندیاں بول سبحان اللہ. فرمایا ہفتہ ہے کنہ دا؟ یہودیاں دا. اتوار کنہ دا؟ عیسائیاں دا. تے او اے ہیں عید دے دن, میں انہاں دی مخالفت پسند کرنا. کی مطلب؟ وہ اس دن کھاندے نے, میں روزہ رکھ کے منہ بند کر لینا. اللہ واہ واہ سونے حبیبا واہ, ذرا بول چا سبحان اللہ. تو خدا دے بندے صدقے جاواں, میرے پاک نبی اس حد تک مخالفت دے درس پڑھائے. سونے پاک نبی وہ کھاندے نے, حضور سرکار نے فرمایا وہ عید سمجھ کے کھاندے نے, میں الٹ سمجھ کے چلنا وا, میں جرا منہ بند کر لینا وا تاکہ انہاں دی مخالفت ہو جاوے. سونے پاک نبی صلی اللہ تعالی علیہ وسلم سانو انہاں مخالفت دا درس پڑھایا. سانو دن تا نبی سرکار نے جمعہ دا عطا فرمایا وے. ہفتہ عید یہودیاں دا, اتوار عید عیسائیاں دی, جمعہ عید مومنا دی. جمعہ عید مومنا دی. ذرا بول چا سبحان اللہ. تے جنہ چھٹی بھی اتوار دی رکھی ہوئے اے دا مطلب یہ نکلیا کافر نو آکھ تو ساڈی چھٹی تے منا جمعے دی, کافر نہ مناوے اوئے.
تو مسلا مناوے. یہ ہے سکول دی لعنت. یہ ہے کہڑے کہڑے درد میں رواں، یہ زخم کہڑے کہڑے کھول کے وکھاواں، کہڑیاں کہڑیاں پورا جسم چور چور ہے. قسم خدا دی نبی اج فرماندے ہون گے امتیو بڑا شرمندہ کیتا جے، بہت شرمسار کیتا جے. مینو رب آکھدا ہو سی، آکھدا ہوے گا رب بھی رب دے حبیب نو آپ آکھدا ہوے گا حبیبا یہ تیری امت ہے، یہ تیری امت ہے، تیری امت تے بلال سی. اس لیے حضور نے ویکھیا کہ روزہ دن 10ویں محرم دا روزہ رکھتے سن یہود. آپ نے فرمایا کیوں رکھ دے ہو؟ نہ کہ جی حضرت موسیٰ علیہ السلام نو اس دے اوتے رب احسان فرمایا تے ساڈے بابیاں نو تے حضرت موسیٰ علیہ السلام نو اللہ نے فرعون تو نجات عطا فرمائی، ایسا شکر کرنے. حضور نے فرمایا ہم تو زیادہ حقدار ہیں حضرت موسیٰ کے. توجہ نہیں فرمائی. یہ بھی حدیث بخاری دی ہے. تو پھر اتنے حضور سرکار مخالفت اتنے موافقت تک کرتے ہیں. جلیا حدیث بخاری دی آئی پوری نہیں پڑھی اسے بخاری اچھے کہ محبوب خدا 10ویں محرم دا روزہ مکہ شریف رکھتے ہوتے سن. جدو حال یہود و نصارا نال ملاقات ہی نہیں ہوئی، کوئی گل نہیں پہنچی نہیں کوئی گل. حضور سرکار 10ویں محرم دا روزہ رکھتے سن. مدینہ شریف آئے ابتدائی ایام موافقت پسند کرتے سن جب جنہ چر حکم نہیں سی اترتا. جدو حکم مخالفت دا اتریا میرے نبی دی شریعت بن گئی. حضور نے فرمایا 10ویں محرم دا کلا روزہ نہ رکھو، 9ویں دا نہ رکھو تاکہ مخالفت ہو جائے. ہوں ساری شریعت 10ویں محرم دا کلا روزہ رکھنا جائز نہیں، مکروہ ہے. نال 9ویں دا رکھو یا 11ویں دا رکھو تاکہ کافراں دی مخالفت ہو جائے. ذرا بول چا سبحان اللہ. اگے چل میں تینوں وہ مسئلے سمجھانا جڑا کسی نے سمجھایا ہو اج تک کسے سنایا نہیں. وہ ٹکر تو فارغ ہون تے سناواں پھٹے منہ انہاں ملوڈے دا بے ایماناں دا. ایمان نال 10-10 ہزار روپیہ وہ 10-10 ہزار مقرر لیندا ہے. شیر سنایا تے کچھ پیسے مارے تے راہ پیا. اتو آدھے کی نے آخ 14,000 اتنے رکھو کہ میری ایک رن لندن بیٹھی ایک اتنے بیٹھی میں خرچہ کہیں کرا. تو میں کیا مونج کٹی چی تیرے رنگا پالن واسطے قوم بیٹھی. توجہ نہیں جی کی. ایمان نال 14,000 روپیہ ایک مقرر نے وہاڑی منگیا ہے تقریر تو بعد آخ میری ایک رن اتنے بیٹھی ایک لندن بیٹھی میں کہیں خرچہ کرا 14,000 اتنے. اللہ اللہ کی بنے گا. ہر شاخ پہ الو ہی بیٹھا ہے، انجام گلستان کیا ہوگا.